بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں دیوے۔ جو میرے بھیناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے۔ جو بے اولاد، انہاں نوں اولاد دیوے۔ جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ جو میرے بھیناں بھائی پردیس وچ، اللہ پاک سلامت رکھے اور لمیاں زندگیاں دیوے۔ اللہ پاک انہاں دے کم وچ برکت پاوے، آمین۔ جی بسم اللہ، نویں صبح ہو گئی، نویں صبح کر لگے آغاز۔ صبح صبح اٹھے آں اللہ نوں یاد کر کے تے لگے آں اپنا کاروبار کرن، جیہڑا صبح صبح اپنا کم کار ہوندا ہے گھر دا، او کرن لگے آں۔ سب توں پہلاں جی چائے رکھی ہے اُتے، چائے بنا کے فیر ساگ جیہڑا راتی بنایا سی تے اوہدی ہن بھونی لاواں گے۔ آن والے واسطے ناشتہ بناون لگی آں۔ میں کہیا چھیتی چھیتی کم مکا لئیے، فیر مستری آ جانا تے آندے انہاں دی روٹی پانی بنیا ہووے تے روٹی کھوا کے تے انہاں نوں کم تے گھلا دئیے۔ جی ہن میں توا اُتے رکھ دتا ہے تے لگی آں روٹیاں بنان۔ ساگ بنا کے رکھ لیا، اینوں بس بھونی لانی سی، لا لیا۔ تے ہن جیہڑا نا بسم اللہ پڑھ کے روٹی پانی بنانے آں، مستریاں دے آن توں پہلاں پہلاں روٹی بن جاوے۔ ساریاں دی ویڈیو بنا، بند۔ اک ہتھ نال کر، اتھے بند۔ اک ہتھ نال بند۔ اتھے صحیح ہے، صحیح ہے، ساریاں دی ویڈیو۔ جا، جا، جا۔ جی بسم اللہ، باجی میری دودھ لے کے آئی ہے صبح صبح، کیونکہ مستریاں واسطے دودھ ڈبے والا لیندی ساں، اوندا کوئی فائدہ نہیں سی۔ میں کہیا چلو کھلا دودھ لے لینا، ساڈا اپنا دودھ ہوندا تھوڑا جیہا۔ تے باجی لے کے آئی ہے۔ بسم اللہ دی برکت نال۔ ایڈا جیہڑا نا مجھاں دا دودھ ماشاءاللہ ہوندا سگھنا، دوئے دودھ دا کوئی نہیں سواد ہوندا۔ اک سائیڈ رہندی اے۔ ہاں، تے اُتے چھت پانی۔ جی بسم اللہ، صبح صبح نا انی نا سویرے سویرے ساڈی تاں، میری تاں بےعزتی ہو گئی ہے۔ کیویں ہوئی ہے؟ 20,000 روپیہ آہندا سی تیرا کتھے گیا، توں کدھر گھتیا ہے؟ میں آکھیا بھئی سودا لیا ہے، ظاہری گل انی مہنگائی ہے، خرچہ خرچہ تھوڑا ہوندا ہے، بچے ماشاءاللہ سکول جان والے، انہاں کھانا پینا۔ آہندا سی نہیں، توں پتہ نہیں کدے گھتنی ہے۔ او فیر میرے لٹیا تے مستریاں والے ٹر گیا۔ مستری وی جیہڑا نا، اک واری مستریاں دا صبح اسی ناشتہ کروانا ہے، فیر دوپہر نوں روٹی دینی، تن ٹائم چاہ دینی ہے، اگوں دودھ وی مول دے، اینا مہنگا دودھ ہے۔ ہن او میری بےعزتی کردا سی بھئی اس طرح دے مستری کوئی نہیں ہوندے، بھئی مستری صبح دا ناشتہ اپنے گھروں کھا کے آندے، دوپہر نوں روٹی دینی ہوندی تے تسی وی دے دیندے نے۔ میں کہیا بھائی احمد نے آکھیا ہویا انہاں نوں، تے تاں ہی او صبح صبح آندے تے اسی روٹی بنا کے دیندے ساں، جیویں بھائی احمد سانوں آکھنا سی اوویں ہی اسی کرنا۔ لیکن ہن اج او اپنے گھر ہی ہے، ہن ٹر گیا اپنے گھر۔ مستری اج ایتھے نہیں آئے، اج مستری اوتھے لگ گئے، کیونکہ کل ہی انہاں دی کوئی تھوڑی جہی بےعزتی ہوئی بھئی کم تسی ٹور دینے پئے تے اپنا خرچہ تسی ودھائی رکھدے نے۔ تے ہن انہاں نوں پتہ لگا، اک مستری ہور ہے بھائی ساڈا بنیا ہویا، بڑی دیر دا اوتھے تتالی دا بھائی، اوہنوں فون کیتا نا، اوہنے آکھیا میں چلو میں آ جانا۔ او ہن ابو ہوری ادھر گئے گھر تے انہاں ویکھیا تے مستری اوتھے لگے سن۔ اسی آکھیا چلو اج دی دیہاڑی لوا دیو تے کل نوں کہیا بھئی تسی اپنے گھر ہو تے اسی اپنے گھر، تسی جیہڑا مستری لانا ہے نا، او لا لوے اپنی مرضی دا۔ ہن ادھر ٹر گیا، ہن میں انہاں نوں پچھنا۔ اسی آکھیا سی کہ تسی پچھنا ہے بھئی تسی اج دی روٹی دا ناشتہ دے دیو، دوپہر نوں روٹی دے دیو، اج چھٹی کرا دیو تسی، او اپنے گھر، تسی اپنے گھر۔ اگاں جیہڑا تہاڈی مرضی دا مستری ہویا، او کر لیسی۔ ایہہ تقریباً 9 دناں دے وچ نا، 9 دیہاڑیاں دا 40,000 روپیہ مستری لے کے گئے نے اگے۔ ساڈے جیہڑے کم تے لگے نے، اک کمرہ کیتا نے پلستر تے دو واش روم بنایا نے۔ اوہدے وچ 9 دن انہاں لائے، 9 دناں دے وچ 40,000 لے کے گئے نے۔ تے او اس وجہ توں لڑدے پئے سن بھئی اینا جو خرچہ انہاں بنایا ہے۔ ہاں جی، توں کیا نہیں؟ روٹی بن رہی ہے۔ سکول دی تیاری ہو گئی؟ اج وردی نہیں پائی؟ گلی ہے؟ چلو۔ السلام علیکم ورحمۃ اللہ، کیا حال چال؟ السلام علیکم، میرے انکل آنٹی، کیا حال چال؟ ہو گئی تہاڈی تیاری؟ ہاں جی۔ چلو، ہن میرے سر تے کیوں چڑھیاں کھڑیاں نے؟ 10 روپے دے۔ 10 روپیے؟ میں تاں نہیں، اج رہن دیو، روٹیاں لے جاؤ نال۔ جس ٹائم تہانوں لگے بھکھ پتر کھا لوے۔ تے پاپا جیہڑا نا، او تاں رات آ گیا چھڈ کے کم، ٹھیک ہے۔ تے جیہڑے اوہنے پیسے اگے دتے سن، او اوہدے پیسیاں دے پچھے صبح صبح سندیاں پیاں، اینی لڑائی ہو گئی۔ تے کوئی نہیں، اپنی پیمنٹ آ جانی ہے انشاءاللہ 25 تاریخ نوں۔ تے اونے چر نوں تسی کجھ گزارا کرو میرے دی، ہیں؟ کاپیاں کوپیاں جیہڑیاں ہن تہاڈے کول ہن نا، پینسلاں کاپیاں، گزارا چلاؤ، فیر انشاءاللہ اپنی آدھی پیمنٹ آ جانی تے آپاں، میں بچیاں آدھیاں دتی رکھساں، صحیح ہے نا؟ ٹفن وی دین لے کے دیساں۔ جاؤ سکول پتر۔ روٹی لے، پونا لے کے آؤ، روٹی تہانوں بن کے دیواں۔ جی ہن میں لگی ہاں فیر ساگ دا تڑکا لان، کیونکہ ایہہ ہن اسی گلانا ہے پٹھاناں آلے۔ لو جی، ساگ پٹھاناں واسطے میں لیا بنا۔ برتن ہے چھوٹا، میں تاں آکھیا سٹیل دے برتن وچ گلا دینے آں، فاطمہ نے آکھیا نہیں، نہیں، ایہی صحیح ہے، لیکن ایہہ بالکل ہی چھوٹا ہے۔ ہن اُتے فیر چاہ رکھ دتی، مستریاں دا ناشتہ، چاہ، سب کچھ گلا دتا ہویا۔ تے ہن جیہڑا نا اسی تن جی رہ گئے تے کھان والے، باقی سارے بچے جنہاں سکول جانا سکولے ٹر گئے۔ تے اسی تن جنیاں رہ گئے روٹی پانی کھانا۔ میں آکھیا چلو چاہ بنا لئیے۔ تے فیر روٹی پانی کھا کے تے اللہ نوں یاد کر کے پٹھے کترنے آ، ڈنگراں دے پٹھے کترن والے۔ تے فیر جیہڑا نا مستریاں والے جا چکر چکر لاون گے، نالے انہاں دا پاپا اج اوتھے ہی ہے۔ جی بسم اللہ، روٹی پانی کھا کے اللہ نوں یاد کر کے تے آ گئے آں مستریاں دے کول، کیونکہ آرڈر آیا سی کہ آ کے تے تسی نا اپنا ولاگ بنا لو۔ تے اگلے کرماں والے ستے پین موجاں نال۔ ہن سانوں ٹینشن کائے نہیں، تسی بھاویں تے سارا دن ستے رہو۔ ہاں، ماشاءاللہ اج مستریاں وی کم واہ واہ نبیڑ لیا۔ مکمل ہو ہی چکا۔ اج علی محمد وی اُتے قابو آیا کھلا۔ ہن توں کی آہنا؟ پئیاں صاف صاف، او تھوڑی پراں کڈھ دے۔ اچھا، صاف کڈھنیاں نے اٹاں۔ صاف ہیں، او گندیاں اٹاں نہیں لوانیاں۔ بس جیہڑیاں یعنی کہ نویاں اٹاں نے، او سائیڈ تے کرنیاں۔ سائیڈ تے نال جیہڑی پئی، ایہدے بس کڈھ دے، ٹبی جئی دے اُتے بس۔ صحیح ہے۔ بس۔ صاف صاف ہے۔ جیہڑیاں او پراں پئیاں۔ جیہڑی دیوار دے نال پئیاں اندر باہر۔ اچھا۔ دیوار دے نال جیہڑیاں پئیاں نا صاف صاف۔ ہاں۔ سائیڈ تے بس کڈھ۔ صحیح۔ آ گیا، میں حاضر ہاں تیرے واسطے۔ آ، میں کہنا میں حاضر ہاں۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا، آ جا، آ جا، بھاویں کہیں جاون دے اگلے۔ جو دی بگا کرتے آ جا بھاویں۔ آون دے، آون دے۔ آ جا، بلا بھاویں دے، آون دے۔ آون دے، آون دے۔ جیہڑی اُتے آئی میرے، او چھٹدی نہیں سی، جیہڑی پراں گئی، او لگی رہی۔ جناب جی، اوہ مستری آہندے جیہڑا نا بیٹھک تے دو گاڈر لگنے نیں۔ اگے ہوندے تے ہک آہی، تے ہن آہندے نیں بھئی دو گاڈر تے لاؤ، تن گاڈر اس وچلے کمرے تے لگنے نیں، اوہ تے تن ایندے اگے ہی دے گئے ہن۔ تے میرا دل ہے جیہڑا اوہ چھپر جیہا کھلا، اوندے تھلے جیہڑے گاڈر، اوہ ہی ویکھ لینے جے پورا ہوندا ہے تاں۔ ڈنگا جیہا ہے۔ اوہ بھائی ہوری آہندے نیں سدھا کر سب پورے ویکھو جے اگر 14 فٹ ہی ہے اوہ، تے فیر اوہی کم دے جاسی۔ چلو ویکھ لیں۔ ہاں، ایہہ تاں ڈنگا مڑ سدھا کر۔ اپنا ہی ہے اوہ وی۔ آ جاؤ، آ جاؤ، ویکھ لینے آں۔ چیک کرو، ایہہ سارا خراب جیہا ڈنگا، پتہ نہیں کنا کو ڈنگا ہویا ہویا ہے۔ زنگال ہی بہت زیادہ پئی کھلی۔ چلو، اتوں مڑ بندہ رنگ لا لیندا اک واری دھو کے نا، تے چاڑھ دینے آں جے پورا آ جاوے اللہ کرے تاں۔ نواں تاں لوینا نہیں، اینی مہنگائی، خرچہ ہی پتہ نہیں کنا کو رہ گیا۔ چیک کرو۔ 12 فٹ۔ 12 فٹ چھوٹا ہے، نہیں کم دینا ہن ایہنے۔ ہن فیر کی کریے؟ اللہ دیسی کی۔ اللہ تے دیسی، ہن اوہ انہاں نوں ضروری ہے نا اج دینا۔ اوہ اج تے انہاں کیہڑا چھت پا۔ اوہ آہندے تے پئے ہن مکانا ہے اج کم۔ چلو مڑ کل نوں مل جاسی۔ اوہ کر لینے آں جی۔ ہاں، گاڈر دا ضروری ہے، ہن گاڈر دو چن۔ بابا جی، اوہ کوئی نہیں، چھوٹا ہے۔ 12، 14 فٹی چاہیدا۔ ہاں، اللہ کرسی نا کوئی، اللہ اسباب لاوے گا نا۔ اندر والا چیک کرنا۔ دیوار دے نال اُتے جیہڑا اگاں ودھیا ہویا، اوہ ایتھے کی پتہ لگسی۔ ایہہ 14 ہے پورا۔ آئے ویکھاں جالیاں میریاں ایڈیاں سوہنیاں لگدیاں نیں، صحیح گل ہے، بھان دتیاں نیں کوئی۔ ایہہ بڑیاں پیاریاں لگنیاں نیں وچ۔ پرانا ڈیزائن تاں ہے نا، ایہہ سوہنا تاں لگنا ایڈا تے۔ ایہہ ہن آ جیویں سادہ جیہا، بھائی ہوری وی آہندے سادہ ہی رہن دیو تسی۔ بھائی ہوری آہندے سادہ ہی رہن دیو۔ آ ڈیزائن آہندے نہ ہی لاؤ تسی، جیویں کہ آیا ہے۔ فیر پلستر کرنے کمرے تے ہو کے وقت بڑا پینا۔ لو جی، بابے نے آکھیا بھئی میرے لئی کھلا ہے گاڈر، ایہہ ویکھ لو جے اگر تہانوں کوئی آمدا حساب وچ تاں ایہہ تسی مل لے لو میرے کولوں۔ جے اگر ایہہ ہین 14 فٹی تے فیر لے لینے آں ایہہ، جے چھوٹے ہو تے فیر کتھے لوینے۔ حساب لا لویں جتھے تیکر گاڈر ہے۔ اللہ کرے جے ایتھے سر جاوے تے مڑ ایتھوں اک لا لینے آں۔ 12۔ ایہہ وی 12۔ اگے لے جاؤ کھاں۔ آہو، ایتھے 11 پیا، اگلا 12۔ اچھا، ہن فیر ایہہ چھوٹے۔ 12 ہے۔ قسمت۔ کوئی نہیں۔ ایہہ ٹینشن ہن بن گئی مینوں وکھرے۔ لو جی، پچھے مکمل ہو گیا سارا، ہن تھلے لاہن لگن گو، ہن لاہن لگن باہرلے پاسے۔ دھیان نال۔ پرچھتی تے ہو جا، بھاویں پھٹے تے ہو جا، بھاویں پرچھتی تے ہو جا، بلکہ پھٹے تے ہی صحیح ہے۔ تھلے گاڈر سٹ کے ڈنگا نہ کر لویا ہے۔ نہیں سٹنا۔ پیار نال چھکی، پر سیمنٹ نہ پٹ چھڈے۔ سیمنٹ تاں اگے ہی پٹیا گیا سارا۔ ہولی ہولی، آہستے آہستے، آہستے آہستے تھلے لا لوے۔ تھلے نہ لے جا، اُتے پھٹے تے ٹور۔ اوہ نہ ہووے نا، پھٹے نوں چائی کھلا ہووے گاڈر۔ اچھا، ہور پراں ٹور لا۔ پراں ٹور، اک سائیڈ لڑکانی آ، اک سائیڈ آندی، اک سائیڈ لڑکانی۔ ایہہ توں ہتھ کتنا پاؤنا؟ تھلے لائے کر۔ بالے لے لون، بالا نہیں صحیح آ۔ کھل گیا ایہنے۔ کی کھل گیا؟ پیپ۔ پیپ وی ادھوں اندر کھل گیا۔ اگر چھیتی چھیتی بند کر کے تے مڑ کریں چلاویں۔ لا تے چلدے تے۔ چل۔ ہیں؟ بالے تے تیرے والی سائیڈ رکھنی، میرے والی سائیڈ نہیں۔ اودوں پراں نکل جانا اے، اودے پراں ٹپدا نہیں تے اودوں ٹپا لو۔ چھڈ دے بشاک۔ میں پیا ہویا، ہولی ہولی تھلے نوں ٹور اینوں۔ چھڈ دے، چھڈ دے۔ ہولی ہولی تھلے ٹور جھل کے۔ بس آ گیا، آ گیا، آ گیا۔ لو جی۔ چھڈ، توں چوسی ہو۔ اک منٹ علی، ہور آ۔ بس ایویں ہی نا، علی پھد کے تے ایویں ہی۔ ایویں ہی گھما۔ پھد کے پراں کر دے۔ گھما دے آرام نال۔ ہولی ہولی، ہولی ہولی، ہولی ہولی، آہستے، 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 آہستے۔ پیار نال، پیار نال لے جائیں، پیار نال۔ اندر باہر ہو جائیں میں۔ ہولی ہولی، ہولی ہولی آون دے۔ یار، ہور آون دے، نہیں چمکدا۔ نہیں، میں ایتھوں پھڑ کے تھوڑا جیہا کر، باقی ہیٹھاں کر دے۔ ہالے بس کر۔ ایتھے تے تہاڈا کم بن گیا، پر چھتی آئی تے او پرلے کیویں لاونے؟ پرلے وی لا دے۔ پرلے سوکھے۔ ایہہ تھوڑا ایک روکا۔ دھیان نال۔ ٹور لا۔ چھڈ۔ چھڈ دے۔ چلو جی۔ علی محمد آ جا۔ لا دے ادھر گاڈر۔ آ جا، آ جا میرا پتر۔ علی لے جاسی گاڈر باہر۔ باہر تے نہیں، اوندے کلے کول جانا اے۔ آ جا، آپاں دوویں باہر کڈھی۔ یا اسے پاسے کھلو جا، میں پراں نکل جاواں۔ نمکنے نہیں تیرے کول، دھیان نال، دھیان نال۔ پر باہر باہر نہیں جاندا۔ اے بسم اللہ، دھیان نال۔ کال ہتھ نہ مارو۔ علی، اراں آ جا، اک منٹ آ پھڑ لے گاڈر۔ آرام نال آ جا، آرام نال۔ اوہدے پراں نال جاویں، پراں ننگیاں تاراں۔ پراں نہ لے کے جا اونوں۔ ایتھے رکھ دے۔ ایتھے نال لا۔ ایتھے اڑا دے۔ یار، ایتھے ہی لا۔ ایتھے اڑا دے۔ چل لگ۔ کدھر؟ دیوار تے، بلکہ اینوں ایہدے آ وچ غلط کیتا ہے۔ اچھا، تسی ٹین جا جانے ہیں۔ لے چلیے۔ تھوڑا جا پہلے ٹور۔ اس نوں تاں چاڑھیے کیویں علی؟ اے ہن چڑھنا نہیں، ایدوں ہی لے جانا پینا۔ آ پرلے پھٹے لاہ دے او تھلے۔ پھٹے تھلے لاہ دے۔ ہیں؟ کدھر؟ جی بسم اللہ، ہن اپنے گھر دوسرے آ گئے آں۔ صبح دے ڈنگر وچارے بھکھے بھانے کھلے سن۔ تے میں آکھیا چلو علی دے پاپا نوں لے آندا، میں علی اوتھے لگا مستریاں نال، تے علی دے پاپا نوں لے آندا۔ میں آکھیا چلو نا بھئی تسی ہیٹر سٹارٹ کر دیو تے پٹھے کتر کے پا دیواں میں، ڈنگر بہت زیادہ بھکھے کھلے۔ تے دوسرا ہن گاڈر the tension بہت زیادہ بنی کھلی کہ ہن گاڈر نہیں ہے اک ہور، وی دو دو گاڈراں دے مکان پے جاندے۔ تے کوئی نہیں، اللہ پاک او وی ضرور انشاءاللہ کرے گا، گاڈر دا ہی کم ہو جاوے گا کل تیکر۔ چنگا۔ لو جی، باجی آئی ہے اپنا بسترے دا اچھاڑا سین۔ تے اچھاڑا باجی بیکار نہیں ہے سارا، ہے ہی سارا پھٹیا ہویا۔ کوئی شاید پاڑ کے تھلے سٹ دتا اس۔ بسم اللہ، تے نال آ کپڑا لایا اس۔ او تے دوویں جنے آ دیون تے اور آیا ہا نا۔ مستری پتہ نہیں کہاں پہنچ گیا یا کدھر۔